10 محرم دا سورج طلوع ہویا ہے۔ جدوں سورج پوری طرح تپ گیا، کربلا دی ریت گرم ہو گئی۔ کوفی پانی پی پی کے پیاسے سیدزادیاں تے حملہ آور ہون دی تیاری کر رہے نیں۔ چند لمحات تصور نوں کربلا نال جوڑنا مقصود ہوندا ہے بس۔ تے کربلا بھلنی نہیں چاہیدی۔ ساڈا تصور کربلا نال چند لمحات واسطے جڑ جاندا ہے نا جدوں، تو ذہن وی پاک ہو جاندا ہے، وجود وی پاک ہو جاندا ہے۔ اینی کو گل ہے بھاجی، سن لینا ذرا۔ عزیزان من، کربلا دی ریت گرم ہو گئی۔ میں تصور کرنا، تصور کرنا۔ حضور دی اہل بیت یزیدی کتیاں وچ گھری ہوئی ہے۔ میرے حضور دی اہل بیت یزیدی کمینیاں دے گھیرے وچ نے۔ بھائی صاحب، اک جملہ ذہن وچ آوندا پیا۔ پھر سناواں گا، کیونکہ ایہدے واسطے تھوڑا ٹائم چاہیے۔ ہن ہور گل کرنی، تسی نہیں سمجھ پانا، ضائع نہیں کرنا، کل پرسوں سنا دیاں گا۔ عزیزان من، میرے پیارے ساتھیو، ہاں ہاں، میرے مولا حسین دے وفادار شہید ہوئے نے۔ میں آہنا، او شالا بیلی ہون، تھوڑے ہون پر ہون انج دے جویں دے مولا حسین دے آہے۔ اوکھے ویلے چھڈ نہ جان۔ بی بی زینب پاک نے اپنے بھرا توں ایہی پچھیا نا، حسین، بھرا جیہڑے ساتھی نیں، انہاں دا امتحان لے لیا جے؟ تو آپ نے فرمایا سی، ہاں میری بہن، میں اپنے ساتھیاں نوں آزما لیا ہے، موت تک ایہہ مینوں چھوڑ کے نہیں جا سکدے۔ عزیزان من، دعویٰ آل حضور نال محبت دا بڑے لوگ کردے نے، اللہ، مگر عمل کرن والے تھوڑے ہوندے نے۔ میرے مولا، میرے آقا دے مرید، پہلے حضور دے مرید شہید ہوئے، پھر انہاں دی اولاد شہید ہوئی، پھر مولا علی دے صحابی شہید ہوئے، مڑ مولا حسین دے صحابی شہید ہوئے، پھر واری حضور دی اہل البیت دی آ گئی۔ سجن ساتھی، میرے مولا کربلا دی گرم دوپہر نوں خیمے وچ جلوہ گر نے۔ جو یزیدیاں دے لشکر چوں آواز آئی ہے، حسین، کوئی ہور ہے ای تے بھیج یا بیعت کر لے۔ میرے مولا حسین نے جدوں ایہہ آواز سنی تے اٹھن لگے نے جو علی اکبر آ گئے۔ تے عرض کردے نے، بابا، جیہدے جوان پتر گھر ہون، او جنگ تے نہیں جاندا، اصول نہیں۔ بابا، تسی گھر رہو، ہن میری واری ہے۔ شہزادہ علی اکبر تیار ہو گئے۔ میں حسین پاک دے صبر توں قربان جاواں، جنہاں جوان پتر نوں خود ہتھیار سجا کے کربلا دی مقتل گاہ ول بھیجیا ہے۔ شہزادہ علی اکبر جدوں تیار ہوئے، خیمیاں وچوں نکلے، حضرات محترم، مورخین نے لکھیا ہے، حضرت علی اکبر حضور دی تصویر آہے۔ انہاں نوں شبیہ رسول آکھیا جاندا سی کہ انہاں دی صورت حضور نال ملدی ہے، انہاں دی صورت رسول اللہ نال ملدی سی، تو اس وجہ توں انہاں نوں شبیہ رسول اہل بیت وچ آکھیا جاندا سی۔ اور ایہہ مورخین لکھدن کہ امام حسین دا جدوں نانا جی نوں ویکھن تے دل کریا، اودوں علی اکبر نوں کول بہا کے تکدے ہن۔ جوان پتر کربلا ول ٹریا ہے، آپ خیمے وچوں کھلو کے تکن لگ پئے نے۔ شہزادہ علی اکبر نے جنگ شروع کیتی ہے۔ قصہ طویل ہے، جہاد ہویا ہے۔ جدوں علی اکبر زخماں نال چور چور ہو کے زمین تے گرے نے، آواز دتی ہے، بابا، ہک واری دیدار کرا جاؤ۔ مورخین لکھدے نے، جدوں حضور حسین پاک آئے نے، علی اکبر دی لاش کربلا دی ریت تے آئی، کوفیاں دے گھوڑے دوڑدے پئے آئے۔ علی اکبر دی لاش پاک دے گھوڑے پئے دوڑدے آئے۔ گھوڑیاں دیاں قدماں چوں آواز آندی اے، بابا جلدی آؤ، علی اکبر کول ویلا تھوڑا اے۔ میرے مولا حسین تلوار نکال کے کوفیاں نوں للکاریا اے۔ کوفی پچھے ہٹے نیں، سرکار پتر چا کے جھولی چ رکھیا اے۔ اے حوصلہ حسین پاک دا اے۔ سینے وچ برچھی لگی ہوئی اے، پتر زخماں نال چور چور گود چ رکھیا اے۔ فرماندے نیں، اپنی چادر دے پلو نال، عمامہ شریف دے پلو نال علی اکبر دے چہرے توں غبار صاف کیتا اے۔ فرماندے نیں، بیٹا، ذرا ہک واری میرے نال نظراں ملاؤ۔ شہزادہ علی اکبر نے بابا جان نوں تکیا اے، سرکار دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ حسین فرماندے نیں، اکبر بیٹا، کیا برچھی دی درد زیادہ ہے؟ عرض کردے نیں، بابا، میں علی دا پتر ہاں، حسین دا بیٹا، مینوں برچھی دی درد نہیں، اک مدینے والی بھین یاد آئی اے، جیہدے نال وعدہ کر کے آیا ساں۔ بھین، توں سفر نہ کر، میں آ کے تینوں لے جاواں گا۔ بابا، میری بھین مدینے روندی ہووے گی، میری بھین یاد کردی ہوسی۔ حسین فرماندے نیں، علی اکبر بیٹا، توں اپنی توڑ نبھا، تیری بھین اپنا امتحان دیوے گی۔ علی اکبر عرض کردے نیں، بابا، تسی اللہ دے ولی ہو، اک واری مینوں مدینے والی بھین دی زیارت چا کراؤ۔ حسین پاک سلطان الاولیاء سن، انج ہتھیلی سامنے کیتی اے، حجابات اٹھے نیں۔ میرے مولا نے تکیا اے، مدینے دی گلی اے۔ علی اکبر پاک دی نظر گئی اے، سیدہ زہرا دا حجرہ اے۔ اک شہزادی حسین پاک دی دھی اماں زہرا دے حجرے چ بہہ کے تے اوس تھاں تے کھلو کے، اوس جگہ تے بہہ کے اپنے ویر نال گلاں کر رہی ہن۔ ویرا، جیہڑی رات پچھلی گزری اے، میں بڑا عجیب خواب تکیا اے۔ مینوں کٹے ہوئے گلے والیاں لاشاں نظر آئیاں نیں۔ مینوں پھپھی زینب جنگل اچ کلیاں روندیاں نظر آئیاں نیں۔ راتی ستیاں مینوں خواب اک آئی اے، روندی ڈٹھی جنگلی میں زہرا دی جائی۔ ویرا، پردیسی جاندے نیں، مڑ واپس آ جاندے نیں۔ علی اکبر گئے او، مڑ کے واپس نہیں آئے۔ بھین دی اڈیکدیاں اڈیکدیاں اتنا عرصہ بیت گیا اے۔ فرماندیاں نیں، سب پردیسی وطنی آئے، توں وی اکبر مڑ مہاراں، وعدہ کر کے ماں دیا جایا، میریاں لین نہیں آیا ساراں۔ شہزادہ علی اکبر دیاں تکدیاں تکدیاں نگاہواں بند ہو گئیاں۔ میرے مولا حسین نے ہک بازو ہک پاسے، دوجا بازو گلے دے دوجے پاسے ڈال کے، پتر نوں سینے لا کے کربلا دی دھرتی توں قدم چکیا اے۔ ہو پتراں والیو، شالا تہاڈے پتر سلامت ہون۔ کسے دا جوان پتر مر جائے، اللہ نہ کرے سب دے زندہ رہن، بڈھڑے باپ مر جان تے چنگا ہوندا اے، لیکن تقدیر اے، اگر ایسا ہو جائے کہ پتر پہلاں مر جائے، لوگ باپ نوں منجی نوں موڈھا نہیں دین دیندے کہ بڈھڑا باپ برداشت نہیں کر سکدا۔ ہزاراں لوگ چارپائی نوں کندھا دیندے نیں۔ واہ میرا مولا حسین، تیرے صبر توں صدقے جاواں۔ پتر 18 سال دا، باپ 56 سال دا، موڈھا دین والا کوئی نہیں۔ کلے حسین نے پتر نوں سینے نال لایا اے، کربلا دی دھرتی توں قدم اٹھایا اے۔ شاہزادے دے دوویں قدم زمین تے لگدے آندے نیں۔ حسین پتر نوں سینے نال لایا ہویا اے۔ کربلا توں لے کے جدوں خیمیاں تک آئے نیں، نہ رکے نیں، نہ جھکے نیں۔ پتر دی شہادت توں صدقے، حسین دی استقامت توں صدقے۔ واہ حسین، تیرے صبر توں قربان جاواں۔ جدوں لاش لیا کے دھری، بی بی زینب کول بہہ گئیاں نیں۔ کول بہہ کے فرماندیاں نیں، وفادار بھتیجیا، بول تے سہی، میں چم لاں زلف زنجیر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھلنی نہیں تصویر تیری۔